الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب. قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش رہے اچھی اچھی پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. پڑھو سارے الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. ایتا صدا یا ذوالجلال کوئی ایتا صدا ایمان ایتا صدا ایمان بیا ذوالجلال پر ساڑے نبی دی جاگے تے کوئی بھی مثال کوئی نہیں. ایتا صدا ایمان بڑی چپ تو سبحان اللہ انتہائی قابل توجہ شیر کہ جو چند کو توڑ دے جو سج کو موڑ دے اے خالق دی کل خدائی وچ یا مئی دلال کوئی صدا ایمان. نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آستان عالیہ پیر بارو شریف، آستان عالیہ پیر سواگ شریف، حضور پیر خواجہ عاشق حسین باروی صاحب. موضوع دے مطابق شیر کہ اللہ جدوں اللہ سبحانہ وتعالی دا نیک بندہ قبر دے وچ جاسی نا تے منکر نکیر نے آ کے سوال کرنا ہے اگو اللہ دا نیک بندہ کیڑا جواب دے جواب کہ بے شک گناہ گاروں لہذا رکو نکیروں
سخی بھول من اسا کو اے چھئی بھی گال کوئی نہیں اے تا سارا ایمان اللہ سبحانہ وتعالی میری اور آپ سب دی حاضری اپنی عالی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے. جتنے احباب دور و نزدیک تو چل کے آئے ہو اللہ سبحانہ و تعالیٰ قدم قدم دے بڑے برکتاں اور عزتاں عطا فرماوے. اللہ سبحانہ و تعالیٰ محمد اجمل صاحب دی کامل بخشش فرماوے. اللہ تعالیٰ انہاں نو مہمان جنت بناوے. انہاں دے تمام اہل خانہ نو بھائیاں نو بہناں نو اللہ تعالیٰ صبر عطا فرماوے. آمین. دعا ریاکاری دا نا نہیں, دعا کوئی لکھاوے دا نا نہیں, دعا کسے کو چلاون واسطے نہیں, دعا عاجزی دا نا ہے. دعا اللہ دی بارگاہ دے وچ محتاجی دا اظہار کردے ہویا مالک پروردگار اسا عاجز ہے, اسا تیرے محتاج ہیں, اسا گناہگار ہیں, اسا سیاہکار ہیں, اسا انسان ہیں, نسیان کولو ہیں, بھول ونجن کولو ہیں. مالکہ ساریاں غلطیاں کوتاہیاں نو معاف فرما. یا اللہ سارے بھائی دی, سارے بیٹے دی, سارے باپ دی, ساری والدہ دی مغفرت فرما. تو رب دی بارگاہ دے وچے ایو عرض کیتا ہے ویدا کہ مالک پروردگار سارے بزرگ دی بخشش فرما. لیکن کئی دعاواں ایسیاں ہوندیاں جیڑیاں بندہ ہاتھ اٹھائیں دے اللہ قبول فرمائے دے. سبحان سبحان. کئی ہاتھ ایسے انہیں منگ دے راندن لیکن اگر جواب نہیں ملتا سندا ہے اللہ سبحانہ وتعالی. لیکن اے بھی میں تھوڑا دس رہے ماں اے اللہ دی بارگاہ دے وچ اچھائیاں کم آمنی ہیں. اے پیسہ دولت کاروبار کوٹھیاں مربے دھوکے فراڈ اے چیزہ کمیں نہیں آمنیاں. اللہ دی بارگاہ دے وچ اگر کمیں آمنا ہے نا, ایک حدیث پاک میں یاد آدھی پی اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم جدہ بھی صحابہ کرام دے جھرمٹ اجمامے نا تے اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم پہلیاں امتہ دے احوال صحابہ کرام دے سامنے رکھ دیا. ایک دن میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم صحابہ دے جھرمٹ اج بیٹھے. کیا وقت ہو سی, کیا سما ہو سی, کیا گھڑی ہو سی, کیا لادہ ہو سی, کیا جناب کو بیلا ہو سی. جدا اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم صحابہ دے جھرمٹ دے وچے